او روزے دے اندر ستے یار کون او روزے دے اندر ستے یار کون او روزے دے اندر ستے یار کون محمد دے اولاد لے یار کون او روزے دے اندر ستے یار کون او روزے دے اندر ستے یار کون ہے روزہ نبی سی نمسکن جناں دا ہے روزہ نبی سی نمسکن جناں دا ہے روزہ نبی سی دمسکن جناں دا رسالت پنا دے او شاہکار کون محمد دے اولاد لے یار کون او روزے دے اندر ستے یار کون او روزے دے اندر ستے یار کون میں منکر تو پوچھدا کہ روزے دے اندر میں منکر تو پوچھدا کہ روزے دے اندر میں منکر تو پوچھدا کہ روزے دے اندر دساوے کے دربان دربار کون محمد دے اولاد لے یار کون او روزے دے اندر ستے یار کون او روزے دے اندر ستے یار کون ہے جنت زمین تے نبی سیدہ روزہ ہے جنت زمین تے نبی سیدہ روزہ ہے جنت زمین تے نبی سیدہ روزہ جنت دے دوں اے حصے دار کون محمد دے اولاد لے یار کون او روزے دے اندر ستے یار کون او روزے دے اندر ستے یار کون جنانو نبی تو جدا رب نے کیتا جنانو نبی تو جدا رب نے کیتا جنانو نبی تو جدا رب نے کیتا او رب دے پسندی حبدار کون محمد دے اولاد لے یار کون او روزے دے اندر ستے یار کون او روزے دے اندر ستے یار کون جتھاں نوری وی با ادب پیش ہون دل جتھاں نوری وی با ادب پیش ہون دل جتھاں نوری وی با ادب پیش ہون دل سونے محل دے محلدار کون محمد دے اولاد لے یار کون او روزے دے اندر ستے یار کون او روزے دے اندر ستے یار کون پئی سنگت نبی سی دی اج تئی دسیں دی پئی سنگت نبی سی دی اج تئی دسیں دی
پئی سنگت نبی سائیں دی اج تائیں دسیں دی محمد دے اج وی وفادار کون محمد دے اولاد لے یار کون روزے دے اندر ستے یار کون روزے دے اندر ستے یار کون حشر دی شفاعت دے اعلان ہو سن حشر دی شفاعت دے اعلان ہو سن حشر دی شفاعت دے اعلان ہو سن صحابہ دے ارشد حیادار کون محمد دے اولاد لے یار کون روزے دے اندر ستے یار کون روزے دے اندر ستے یار کون محمد دے اولاد لے یار کون روزے دے اندر ستے یار کون روزے دے اندر ستے یار کون